رب اعنی علی ذکرک و شکرک و حسن عبادتک اللہم عبیدک بفنائک سائلک بفنائک فقیرک بفنائک انی عبدک المذنب البائس الفقیر المستغیث المستجیر المغیر المقر المعترف بذنبی اسألک مسألة المسکین وابتعل ابتحال المذنب الذلیل قل لی رؤوف الرحیم. اے ساریاں عجزیاں تین کے ساریاں دیاں پھریاں ہویاں دعاواں محمد الرسول اللہ دیاں. اللہ دے رسول پاک نے مارا کھا کھا کے سیرت یہ دیتی ہے، دکھ برداشت کر کر کے اللہ دے پاک پیغمبر نے امت نو یہ سبق دیتا ہے. وہ نتیجہ نکلیا ہے اللہ دے پاک پیغمبر نو پتھر لگ دے پین، کہیں ویلے اوہد دے اندر زخم لگ دے پین، کہیں ویلے بدر